بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ نماز عشاء تو لے کے ہن تک علماء کرام کولوں قرآن و سنت دیاں باتاں سماعت فرما رہے ہو، اور میرے تو قبل خطیب عالم اسلام حضرت مولانا محمد آصف نذیر محمدی صاحب، اور انہاں تو پہلے اس علاقہ دے محبوب خطیب حضرت مولانا محمد ہارون یاسر بغوی صاحب الحمدللہ اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے، اور خطیب مسجد حاضہ حضرت مولانا قاری شبیر احمد ساکی صاحب جس محبت اور جس ذوق اور جس شوق دے نال مسجد انتظامیہ نے، احباب جماعت نے، مسجد نمازیاں نے اور حضرت قاری صاحب نے آج اس پروگرام واسطے محنت فرمائی ہے، اللہ تعالیٰ سب دا محنت فرمانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اچھی آمین کہو، گوڑے چھڑ کے آمین کہو، چھڑ دیو گوڑے، چھڑ دیو جنہ گوڑے پھڑے اللہ دے سہارے بیٹھو۔ اور 2 سالہ بچیاں دا ایک تزکیہ نفس دے حوالے نہ جو نہ پروگرام بنایا ہے، اور غالباً 1 سال گزر گیا ہے۔ 2 سالہ بیٹیاں واسطے بچیاں واسطے ایک دینی کورس جہاں اہتمام کیتا ہے، اور جس مبارک موقع تے پروگرام ہے
اپنیاں بیٹیاں نو بیٹیاں نو اللہ دے قرآن دی تعلیم اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تعلیم تو آراستہ کرو۔ اور اس حوالے نال ہی اج دا یہ پروگرام ہے، تو میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اج دی اپنی گفتگو نو قرآن پاک دے حوالے نال ہی اور قرآن دی تعلیم دے حوالے نال اور قرآن پاک دی تاثیر اور قرآن پاک دی عظمت دے حوالے نال ہی بیان کراں، تاکہ موقع دی مناسبت نہ کچھ باتاں ہو جان۔ رب العالمین نے اپنا خاص کرم اور فضل فرمایا ہے کہ اللہ نے آمنہ دے لال جناب محمد، کیا دیو پیار محبت نہ صلی اللہ ہو، تھکے تھکے دے سہمبے سہمبے جائے پریشان جا نظر آ رہے ہو۔ قاری شفقت محمود صاحب کنگن پوری خطیب آدم لاہور ماشاءاللہ تشریف فرمانے، جناب ملک عثمان صاحب تے بی ایس اسلامک سینٹر والیاں کیمرہ بھی لگایا، ساؤنڈ بھی لگایا بلال صاحب نے، تے اس دے باوجود اسی پریشان جا نظر آؤ تے گل چنگی نہیں۔ اصل گل ہے اٹاری والے ہو تو انہوں پریشان ویکھ کے نا تے اساں پریشان ہو جانے ہاں بھئی اللہ خیر ہی کرے، کوئی پریشانی ہے کوئی گڑبڑ جاپن نہیں ہے، اس واسطے محبت نہ حضور دا نام پاک سن کے پڑھنا صلی اللہ علیہ وسلم، جاگ دے رہو گے تے میں انشاءاللہ جلدی جلدی اپنی گفتگو نو اختتام دی طرف لے جاؤں گا۔ جاگو گے انشاءاللہ فائدہ ہوئے گا۔ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھ دے رہو گے تے مسجد بیٹھے ہیں نیکیاں چ اضافہ ہوندا رہے گا، چپ کر کے نہیں بہنا چاہیے۔ میرے اور تواڈے آقا جناب محمد علیہ السلام تے اللہ ذوالجلال والی کرام نے قرآن پاک نو نازل فرمایا ہے، اور ایسی عظیم اور منزل من اللہ کتاب ہے کہ دنیا دے اندر تسی اندازہ فرماؤ انجیل بھی آسمانی کتاب ہے اور منزل من اللہ، زبور بھی آسمانی کتاب ہے اور اسی طرح تورات بھی آسمانی کتاب ہے اور دیگر صحیفے بھی آسمانی اور منزل من اللہ نے، لیکن قرآن دا اعزاز ہے قرآن دا اعزاز ہے کہ آج تو انو کوئی انجیل دا حافظ نہیں دنیا تے نظر آئے گا، آج تو انو کوئی تورات دا حافظ کوئی گرنتھ دا حافظ نظر نہیں آئے گا، پر میں قربان جاواں اے اللہ دے قرآن دا اعزاز ہے کہ 10-12 سال دے بچیاں تو لے کے تے 100 سال دے بوڑھیاں تک اللہ دے فضل نال اس قرآن دے حافظ دے قاری نظر آ رہے ہیں۔ یہ قرآن دی عظمت ہی ہے نا، اور میں قربان جاواں صرف بیٹے ہی نہیں، پھر بیٹیاں ساڈیاں بچیاں بھی ایسیاں کہ جیڑیاں 12-15 سالاں دے اندر قرآن دیاں حافظات قاریہ بن گئیاں نے۔ یہ قرآن دا اعزاز ہے۔ اللہ اللہ قرآن دی حفاظت تے غور کرنا، اے دی تاثیر تے غور کرنا، اور میں قربان جاواں اے دی تلاوت دے انداز تے غور کرنا اور اے دی عظمت تے شان دا اندازہ فرمانا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں اپنی جان قربان کردہ جاواں۔ سنیے ذرا اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، اِنَّا قرآن دے قرآن ذرا توجہ میرے پر رکھو، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ
ذوالجلال نے پیغام دیتا ہے کہ بے شک اے جیڑا قرآن آ جیڑا ذکر انہوں نازل بھی اللہ نے کیتا ہے، یہ دی حفاظت دا ذمہ بھی اللہ نے اٹھایا ہے۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ۔ اچھا جدوں لفظ اِنَّا قرآن چاہتا ہے نا، یہ دا مطلب ہوندہ ہے کہ بڑی اہم گل ہون لگی ہے۔ اچھا ایک اور جگہ تے لفظ اِنَّا آیا ہے، اللہ فرماتے ہیں اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ۔ اتھے بھی لفظ اِنَّا آیا، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ۔ اللہ نے لیلۃ القدر دا ذکر فرمایا تے لفظ اِنَّا تو اِندا آغاز کیتا ہے، قرآن پاک دا آغاز اللہ دے ایدی عظمت دا آغاز جیڑا ہے وہ بھی لفظ اِنَّا تو فرمایا ہے۔ لیلۃ القدر دیواری آئی تے لفظ اِنَّا آیا ہے۔ ایک اور مقام سننا قرآن دا، اللہ فرماتے ہیں اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ إِنَّا كُنَّا مُنذِرِينَ۔ اللہ نے ایسے بھی لفظ اِنَّا دا انتخاب فرمایا، لیلۃ القدر دا تذکرہ کیتا تے لفظ اِنَّا دا نال انتخاب کیتا، اور میں قربان جاما آؤ میں قرآن پاک دا ایک اور مقام سناواں۔ اٹاری والے ہوئے قرآن کا دا ہے انج لگدا جویں میرے اللہ نے پھلاں دا گلدستہ بنا دیتا ہے۔ یار قرآن کا دائے انج لگتا ہے بیان کہ جویں میرے اللہ نے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے۔ اللہ اللہ ایک اور جگہ تے اِنَّا آیا دے، اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا۔ کہو سبحان اللہ۔ قرآن سننو جی کردا ہے کہ کوئی نہ تو اٹھا ہے، میرا دل کرتا ہے کہ میں تو انہوں قرآن زیادہ سناواں، کیونکہ مسلک اہل حدیث بھی یہی ہے، اسی یا اللہ دا قرآن سنانے یا آمنان دلال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تو اڈے پاک پیغمبر لیٹے نے اور نہ دے روضہ پاک تے کروڑا رحمتان دا نزول فرمانا، اور ساڑھے واللو میرے مالک ساڑھے پاک پیغمبر علیہ السلام دے روضہ پاک دے اللہ کروڑوں اربوں خربوں درود و سلام دیا بارشاں نازل فرما دیں۔ قرآن دا ایک اور مقام ہے، اتھے بھی لفظ اِنَّا آیا دے، اللہ فرماتے ہیں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ آمنہ دلال دی عظمت دیواری آئی نا، اللہ نے لفظ اِنَّا دا انتخاب فرمایا، اور کس نبی تے قرآن نازل ہویا جنہ دے متعلق میرا پیغام ہے، اور جدے لبان دے اتے رب بول دائے۔ پھر آنکھو سمجھ آ رہی ہے کہ کوئی نہ
آ رہی ہے کہ کوئی نہ جیتے لئے وہ حساب نہ بنے ایک مولوی صاحب بیان کرن دیا سن اور فرمان لگے بھی گلا کٹ سکتا ہے مومن کا مگر جھک نہیں سکتا ایک گھنٹہ لنگ گیا مولانا دوبارہ پھر کہنے لگے بھی گلا کٹ سکتا ہے مومن کا مگر جھک نہیں سکتا پھر گھنٹہ لنگ گیا بیان کر دیا فرمان لگے بھی گلا کٹ سکتا ہے مومن کا مگر جھک نہیں سکتا ایک چاچا سامنے اٹھ کے کھلو گیا کہنے لگا مولوی صاحب اہی بھی آج پھسے تیرا ٹائم بھی مک نہیں سکتا سمجھ آ رہی ہے نا انشاءاللہ آپ سنو اور جیدے لباندے اتے رب بولتا ہے سونا رحمتہ موتی رولتا ہے او دا بولنا رب دا کلام آیا جیدہ بولنا رب دا کلام آیا کائنات بن کے امام آیا کھول نبیان دا امام آیا اور جد حسن تے رب بھی ناز کرے جد حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے باقی سونا رب کو لو لقب تے شان آیا کائنات بن کے امام آیا اللہ اللہ اس پیغمبر دی عظمت دیواری آئی اللہ نے لفظ انہ دا انتخاب فرمایا قرآن دا ایک اور مقام سنے آندے تے جدو مکہ فتح ہویا نا اللہ فرماندے نے انہ فتحنا لکا فتح مبینہ یہ تھے بھی لفظ انہ آیا قرآن پاک اندر انہ ہو رہی ہے میں قربان جاوان اللہ نے مکہ فتح فرمایا تے لفظ انہ آیا دعا کرو اللہ سانو سارے آنو مکہ مدینہ اسے سالی وقا دے وے آمین کہہ دے وہ اللہ جڑے آمین اچھی آندے نے اسے رمضان چی رحمتہ فرما دے مل کے دعا کر لئیے ربا روشن کار ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے بولو نہ بولو تو سبھی تو اڈا حصہ پہ جائے حاضری لگ جائے ربا روشن کار ساڑے سینے نو سانو لے چل مکے بولو بولو سانو لے چل مکے مدینے نو اور رمضان دا پاک مہینہ ہوئے اے میرے اللہ رمضان دا اللہ جیڑا رمضان آ رہا ہے رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر مدینہ ہوئے دل کردائے سم سم پینے نو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو سبحان اللہ اللہ گھر سنیا جے اللہ تیرا مدینہ شہر نرالائے جتھے لیٹے کملی والائے دیکھا میں اوتھے او دی رحمت دے فوارے نو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو
اللہ ذوالجلال نے مکہ فتح ہویا لفظ انا دا انتخاب فرمایا تے میں قربان جاما جدو آمنہ دے لال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ ذوالجلال فرما رہے ہیں اسا اس قرآن نو یعنی اس ذکر نو اسا آپ ہی نازل فرمایا اسا اس ذکر دیاں حفاظتاں خود کرانگے اٹاری والے شام کوٹ والے پتہ اے لگ دائے اوہ قرآن دی حفاظت کون کر رہا ہے بولو کون کر دے قرآن دی حفاظت دا پہلی گل ہے کہ اے جیڑا اللہ دا قرآن ہے یہ دی حفاظت دا ذمہ میرے رب نے اٹھایا ہے ایک وقت آیا جرمنی دے اندر نا کچھ شر پسند عناصر لوگاں نے یہ پروگرام بنایا کہنے لگے دی آندے نے قرآن چے غلطی کوئی نہیں اسا قرآن دے نسخے سارے اکٹھے کر لینے تے آخر کوئی نہ کوئی تے غلطی لبے گی نا اینا قرآن دے سارے نسخے اکٹھے کر لینے تے سارے نسخے پھولن لگ پہنے یار پھول کے مر گئے پر مینو ایس کتاب دے اتارن والے رب دی قسم قرآن دے سارے نسخیاں وچوں ایک زیر تے زبر تے پیش دی غلطی بھی ثابت نہیں کر سکے اللہ گل کیے فرمایا ربانی گل انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون جڑا قرآن یہ دی حفاظت دا ذمہ میرے اللہ نے اٹھایا ویکھ لانا ایک انگریز کھڑا ہے ایک عیسائی کھڑا ہے تے انگریز کہن لگا او عیسائی مینوں کوئی مشورہ دینا کہ میں مسلمانہ تے غالبانہ جاننا وا عیسائی کہن لگا تو مسلمانہ تے غالب نہیں آ سکے گا کہن لگا کیوں نہیں آ سکاں گا اے جڑا عیسائی جا کے مسجد چو قرآن اٹھا کے لے آیا کہنے لگا اوے انگریزا جنی دیر تک اے قرآن مسلمانہ کل موجود ہے تو مسلمانہ تے غالب نہیں ہو آ سکتا انگریز کہنے لگا میں قرآن نو ساڑ دیاں گا معاذ اللہ میں قرآن دے نسخے جلا دیاں گا یہ نسخے اکٹھے کرن لگ پیا تے قرآن جلان لگ پیا استغفر اللہ قرآن نو ساڑن لگ پہ آئے نسخے جمع کری جا رہے آئے اسے انگریز دا ایک غلام ہے ایک دن ایک پنڈ دے کولوں دی گزر رہے آئے تے ایک پنڈ دی اس طرح مسجد ہے تے مسجد دے سین اندر پرانیاں دیاں صفاں بچیاں نے تے انہاں پرانیاں صفاں تے ایک 10-12 سال دا بچہ کھلوتا ہے اکھاں تو نبینا ہے تے اللہ دا قرآن پڑھی جا رہا ہے اے جیڑا انگریز دا خادم تے غلام ہے اے انگریز کول چلا گیا کہن لگا ہوئے انگریزہ گل سن لا بیجا آرام نال تو مسلمانہ تے کدی بھی غالب نہیں آ سکے گا اے گل کیے کہن لگا ہوئے ظالمہ جیڑے اوراق دی شکل اندر قرآن اے تے ساڑ لیں گا پر انہا مسلمانہ دا قرآن جیڑا او صرف ایسے اور آگ دی شکل اندر نہیں ہو انہا صفیات کاغدان دی شکل اندر نہیں ہو میں وے کے آیا آج جیڑا قرآن اے تے انہا دے سینیاں وچ بھی لکھے آئے آج جیڑا قرآن اے تے انہا دے سینیاں چ لکھے آئے اور ظالمہ اے قرآن
تے ساڑ لیں گا جلا لیں گا پر مینوں اے دسنا آ جنہ نکے نکے معصوم بچیاں دے سینیاں جو قرآن ہے انہاں دے سینیاں جو قرآن کیویں کڈیں گا میرے بھائی میرے اللہ نے جو فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میرے بھائی میرے برادر قرآن پاک دی حفاظت کرنے والا میرا اللہ ہے آہا میں قرآن دا ایک اور مقام سناواں اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اوے خلانا قرآن آندہ الف لام میم حضرت امام رازی رحمت اللہ علیہ نے لکھیا الف تو مراد اللہ ہے الف تو مراد کون ہے الف تو مراد اللہ ہے لام تو مراد جبریل ہے میم تو مراد محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم کی معنی ہوئے گا الف لام میم الف تو مراد اللہ تنزیل من رب العالمین کہ اے قرآن جڑا ہے انہوں عرش والے رب نے نازل فرمایا تے لام تو مراد جبریل نازلہ بہ الروح الامین آج جڑا قرآن انہوں آسمان تو لے کے آن والے جناب جبریل نے تے میم تو مراد محمد نے صلی اللہ علیہ وسلم نزل علی محمد صلی اللہ علیہ وسلم آج جڑا قرآن اللہ نے آمنہ دے لال تے نازل فرمایا ہے میرے بھائی میرے برادر اوے خلا پہلی گل اے قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ نے اٹھایا ہے میاں جے میں اس قرآن دی تلاوت دی گل کرا تے او بھی منفرد انداز جگان دے بیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے قرآن ایسا کلام ہے جیڑا بندہ ایک حرف پڑھ دے اللہ بدلے اندر 10 نیکیاں عطا فرما دیندے نے یار دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں ہے جننے بھی تواڈے اخبارات نے یا تواڈیاں دنیاوی کتاباں نے ایک دفعہ 2 دفعہ 4 دفعہ پڑھ کے بندہ اک جاندا ہے تھک جاندا ہے پر آ قرآن ایسا کلام ہے اور جویں جویں پڑھتے جاؤ گے لذت اور ودھی جائے گی میں قربان جاواں آمنہ دلال علیہ السلام نے فرمایا ایدہ ایک حرف پڑھیے تے 10 نیکیاں آقا فرماندے نے میں اے نہیں آندہ کہ الف لام میم ایکو حرف ہے بلکہ الفن حرفن لامن حرفن میمن حرفن الف الگ حرف ہے لام الگ حرف ہے میم الگ حرف ہے کی معنی ہوئے گا جیڑا بندہ الف لام میم اپنی زبان چو آندہ ہے اللہ اپنی رحمت نال ترین نیکیاں انہوں عطا فرما دیندہ ہے پروانیوں ایسی عظیم کتابیں اور قسمتاں والے ہو اپنے بچیاں نو قرآن پڑھان والے ہو اپنیاں بیٹیاں نو قرآن پڑھان والے ہو اٹاری والے ہو یار خوش نصیب ہو ماں پین کہ جنہاں دے بیٹے قرآن پہ پڑھ دینے اور جنہاں دیاں بیٹیاں قرآن دیاں حافظ آئے تے دین دیاں عالم
کلمہ پڑھ رہی نے یار میں اس چیز دا مخالف نہیں اپنے بچیاں نو سکول پڑھاؤ انہاں نو پرائمری کرواؤ مڈل کرواؤ میٹرک کرواؤ ایف اے کرواؤ بی اے کرواؤ بی ایڈ کراؤ سائنس پڑھاؤ اور جو مرضی پڑھا دے جاؤ پر میں تو انو ایک دعوت فکر دینا چاہنا اور اینا بیٹیاں نو تے بیٹیاں نو سب نالوں پہلا اللہ دا قرآن پڑھایا کرو سب نالوں پہلا اینا بیٹیاں تے بیٹیاں نو قرآن پڑھایا کرو ایک حرف تے 10 نیکیاں سبحان اللہ ہائے ہائے تے مولانا نے نا گال سمجھائی فرمان دے نے ایک ایک حرف دے دے نیکیاں نے مل دیا ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیا تے جنت دیا ہو ران تینو ویخ کے نے کھل دیا اور مولا نے تیری قسمت چنگی بنائیا اے میری ماں اے میری بہن بیٹی کھول کے کان سن لا میری بہنانی پڑھ لا قرآن جے کچھ مرتبہ لینانی کھول کے کان سن لا میری بہنانی پڑھ لا قرآن جے کچھ مرتبہ لینانی ایسے جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی آج یا کل موت سار اتے آئی تیرے جیسوں نے کئی دنیا تے آئے نی دیکھنا کنئی آئے نے تے دنیا تو چلے گئے نے یار بڑے بڑے جوان آئے نے تے دنیا تو چلے گئے نے یار دولتاں والے آئے نے تے دنیا تے کوئی ہمیشہ نہیں رہا میرے بھائی میرے برادر نظام میرے مالک دائنا جڑا دنیا تے آیا بالآخروں نے دنیا تو جا کے ہی رہنا ہے نا تیرے جیسوں نے کئی دنیا تے آئے نی آن کے تے اونا ایتھے عیش کمائے نی موت جاتے آئی اٹھ وشانو تائے نی قبران وچ پیاں کسے چات نہ پائیا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے کہ کائنات دے مالک نے اس قرآن نوے عظمت شان عطا فرمایا قرآن دی حفاظت ویخلا اللہ ذوالجلال اپنے ذمہ لے رہے ہیں یہ دی تلاوت دا انداز ویخلا کیسا منفرد سبحان اللہ جگان دے پیر علیہ السلام نے فرمایا میرے آقا ایک دن جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آمنہ دلال علیہ السلام فرمان دینے ابو ہریرہ پیارے قرآن پڑھتا رہے قرآن پڑھاندہ رہے ابو ہریرہ قرآن پڑھ دیا پڑھان دیا دنیا تو جائیں گا تے روزانہ 70,000 فرشتہ تیری قبر تے کھلو کے تیرے لئے مغفرت دیا دعا وہی کردہ رہے گا
70,000 فرشتہ روزانہ قیامت تک واسطے تیری قبر تے کھلو کے مغفرت دیاں دعاواں ہی کرے گا، لیکن قرآن نو اپنی زندگی دا محور بنا لئیے۔ اے عظمتاں کیویں ملن گیاں جے قرآن نو باقاعدگی نال تلاوت دی کران گے۔ اساں تے قرآن نو خیر نہ رکھیا جناب لپیٹ کے اینو گھر دے اندر سجا کے تے رکھیا ہے، لیکن کئی مہینے گزر گئے اساں قرآن نو کھول کے تلاوت نہیں کر سکے، سالاں دے سال گزر گئے۔ اے رمضان جب پڑھ لیا قرآن تے اگلا رمضان آیا تے قرآن کھولے آئے نہ ہوئے میرے بھائی، اگر گھر وچ برکت چاہنا ہے، اگر رزق وچ اضافہ چاہنا ہے، اپنے گھراں دے اندر اللہ دا قرآن پڑھیا کر، گھر دے اندر قرآن دیاں تلاوتاں کریا کر۔ میں قربان جاواں اگر میں قرآن دی تاثیر دی گل کراں، یار قرآن دی تاثیر بھی منفرد سبحان اللہ۔ اند جگاں دے پیر علیہ السلام حضرت طفیل دوسی رضی اللہ تعالی اجے مسلمان نہیں ہوئے، مکے تشریف لے آئے تے مکے والے نا طفیل نال ملاقات ہوئی تے کہن لگے اوہ طفیل چودھری بندہ سی، اپنے دوست قبیلے دے سردار سن، تے کہن لگے مکے والے چودھریاں نال ملاقات ہوئی، اہلاً سہلاً مرحبا، انہاں علیہ السلام کوئی نہ ہے، تے کہن لگے طفیل مکے تے آئے ہیں، انج کری ایتھے ایک بندہ جدا نام محمد صلی اللہ علیہ وسلم او دے لاگے نہ جائیں، او دی گل نہ سنی، کادے واسطے کہن لگے او دی زبان اندر جادو جے ہے، انہوں جادو کر اسا آنے تے جیڑا بھی جاندہ نا تے بس او دا ہی ہو کے رہ جاندہ ہے، او دی گل نہ سنی، او دے لاگے نہ جاویں، او دا قرآن نہ کیتے سنے تے تو فہل کہن لگا لوہے کڑی گل ہے، روئی لاکے نہ روئی تے روئی دے بڑے کننا چتے دیتے نے، کہن لگے میں او دے لاگیوں بھی لنگاں گا تے او دی آواز میرے کننا وچ نہیں بہ گئی، پر ویخلا جدو قسمتاں جاگ جاؤں میرے آقا علیہ السلام جنا میرے پیغمبر شہر کعبہ دے اندر اللہ دے نبی کھڑے نے تے میرے نبی قرآن پڑھی جا رہے ہیں، شہر کعبہ دے اندر نا آقا کھڑے نے، میرے آقا علیہ السلام قرآن پڑھی جا رہے ہیں، تے طفیل جیڑا نا آکے نا لاگے تے اند سجے کھبے پھرنڈے آئے تے اند نا آخر ضمیر بھی انسان دا کوئی چیز ہوندہ ہے تے اپنے دل چی خیال آیا، کہنے لگا طفیل ایک کچھ پڑھن دیا بندہ جاپدہ اوہوئی بندہ جیدے بارے مکے والے نے منو آکھیا سی او دے لاگے نہ لگی، او دی گال نہ سنی تے ایمیں کملیاں دی طرح ایمیں پاگلاں دی طرح اپنے کننا چ روئی دے بڑی دیتی پھرنا ہے، اوہ گال چنگی ہوئی تے پھر بندہ مان لوے تے جے گال چنگی نہ ہوئی تے نہ مننا گا انہیں کڑا تکے نال گال منوا لینی ہے۔ اند میرے پیغمبر علیہ السلام دے قریب آیا، کننا چ روئی دے بڑے کٹ دیتے نے تے نبی دا قرآن سنن لگ پہ آئے، قرآن سنن لگ پیا، قرآن اندر تاثیر نہیں ہے، قرآن اپنا اثر دکھا دیندہ سبحان اللہ۔ میرے آقا تلاوت و فارغ ہوئے نا، اے نا نبی علیہ السلام دے لاگے آگیا قرآن سنے حضور کو تے لاگے آگے بہ گیا تے پتا کی آندہ انت محمد صلی اللہ علیہ وسلم، تسی محمد ہو صلی اللہ علیہ وسلم، حضور فرماتے نے ہاں میں محمد ہاں۔ اگلی گال کرتا ہے تو انہوں جادوگر بھی کیا جاندہ ہے، میرے آقا مسکرا ہے، صحابہ نے حضور جدو بھی کسی نہ گال کر دے سن تے نبی علیہ السلام اکثر و بیشتر مسکرا کے گال کر دے سن، حضور مسکرائے فرمایا ہاں ہاں مینو جادوگر بھی لوگ آندے نے، اچھا جی تے حضور علیہ السلام نہ گل بات ہو رہی ہے، آمنہ دے لہر علیہ السلام نے
इन्हों इस्लाम की दावत दी है। जिहड़ा कुरान मेरे नबी को सुनिया वो ना अपना रंग दिखान लगा है। मेरे पैगम ओ जिहड़ा आंदा सी ना मक्के वाले जिन्हों कहा सी इहदे लागे ना लगी, इहदा कुरान ना सुने, कुरान नबी दा सुनिया ते पैगंबर दे करीब बैठा ते नबी ने दावत दी है ते इहो ही तोफैल चौधरी पिया पढ़दा अशहदु अल्ला इलाहा कलमा पढ़िया ते मुसलमान हो गया। अल्लाह अल्लाह पैगंबर दा गुलाम बन गया है। ते कह लगा सोनिया मैं वापस दौस कबीले जाना चाहना, अपने इलाके जाना चाहना, ते सोनिया मैनू कोई निशानी दियो। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने इंज ना इहदी पेशानी ते हाथ रखिया है ते इहदी पेशानी इंज चमकन लग पई है जिवें आसमान दा चन्न पिया चमकदा है। हाय हाय हुजूर ने ना ਇਹਦੇ हथ में छड़ी फड़ाई है, निशानी मंगी ना इन्हें कि मैं इस्लाम कबूल कर लिया। ते जिहड़ी छड़ी ने हाथ च पकड़ी है वो इंज चमकन लग पई है जिवें ट्यूब चमकन डई है। सुभान अल्लाह, इंज चमकन लग पई है। ये छड़ी लैके ना अपने दौस कबीले चला जाता है जग्गां दे पीर अलैहिस्सलाम दा परवाना बन के। ते जदों अपने कबीले गया ना ते सब तो पहला एदी मुलाकात अपने बाप नाल हो गई है। ते बाप मिलन लगा ना पुत्र नो ते कहन लगा हजरत तोफैल कहन लगे अब्बा जी ठहर जाओ, रुक जाओ, पीछे हट जाओ। पुत्र खरीयत है अब्बा जी मेरा तुहाडा कोई ताल्लुक नहीं रह गया है, की होया? कहन लगे अब्बा जी तुसी काफर हो ते मैं आमिना दे लाल दा गुलाम बन गया, मैं हुजूर दा गुलाम बन गया। जरा सख्ती ना, तुहानू पता है नवा नवा बंदा भाभी होवे ते सख्त ज्यादा होंदा है। पुरानिया की निस्बत जिहड़ा नवा भाभी होवे ना ओहदे च फिर माशाअल्लाह करंट ज्यादा होंदा है। ते यह भी नवा नवा भाभी बन के गया, किसी की गल ही नहीं सुनन दिया। पीछे हट जाओ भाई फलान तू काफर है, पीछे हट जा। बाप पीछे हट गया, गलबात हुई, बाप ना कहन लगा पुत्र गल तां सुन, मैं तेरी दावत कबूल कर लेना पर मैनू ये दस तू साबी हो गया। जेड़ा बंदा कुफर छड़ के इस्लाम कबूल करदा सी ना ओनू आंदे सन साबी हो गया। की हो गया? साबी हो गया। यानी इन्हें मजहब छड़ के कुफर वाला इस्लाम कबूल कर लिया। अज जिवें अज जेड़ा बंदा कुरान हदीस मान लै असी आने वाबी हो गया, वो आंदे सन साबी हो गया, ये आंदे ने भाभी हो गया। साबी ते भाभी वजन मिलन दिया। कहन लगा साबी हो गया है, बिल्कुल मैं साबी हो गया वा, मैं कुफर छड़ के इस्लाम कबूल कर लिया। इथों फारग होए ना ते हजरत तोफैल अपनी बेगम नो जाके मिले ते बेगम नो कहन लगे कर्मा वाली पढ़ ला इलाहा कलमा पढ़ ला मुसलमान हो जा। ते बेगम जड़ी है ना कहन लगी वे कर्मा वाले तो फैल मैं कलमा ते पढ़ लेनी पर मैनू डर लगदा पिया। जेड़ा अपना बुत जेड़ा अपना रब है मैनू डर लगन दिया है किते ओ मेरे बच्चे ही ना मार देवे, किते मेरे बाल ना अज में साडा अकीदा नहीं बनया। ना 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 बुजुर्गों की गुस्ताखी ना करे है, बुजुर्गों के कबर दे दरख्त लगा है, मिसवाक ना लाया दे बुजुर्ग लत्तां भन देंगे है, साडे बुजुर्गों वाल पैर ना करे दे ये पैर वड देंगे। और जेड़े अल्लाह दे नेक बुजुर्ग होंदे ने वो लत्तां बाहां भन दे तोड़ दे वो नहीं इहदे काम करते। ज़हन बनया ना लोगों का। बीवी कहन लगी वे तो फैल जेड़ा साडा बुजुर्ग है जेड़ा साडा बुत है किते मेरे बाल ना मार देवे ते मैनू ते ओदे तो डर लगदा पिया। फरमांदे ने बीवी नू कहन लगे गल सुन ला मेरी, ओ ये कुछ नहीं हो करन जोगे आ जेड़े लात मना ते साडे बुजुर्ग ते बुत जेड़े ने ना ये कासे जोगे नहीं हो। मैं बुत तो नहीं, मैं अपने रब तो डरना वा, मैं अपने रब तो डरना वा, मैं बुतां तो नहीं डरदा। अच्छा दावत देंदे रह
قوم نے نہ منیا حضرت طفیل نہ واپس آئے نبی علیہ السلام کو عرض کر دینے سونیا قوم نہیں منن ڈئی قبیلے والے نہیں منن ڈے آقا انہاں لئی بد دعا ہی کر دیو انہاں لئی بد دعا کر دیو جگاں دے پیر علیہ السلام فرماندے نے آ پھر مل کے ہی کرنے صحابی آندے میں کول کھلوتا نبی علیہ السلام نے ایند آسماناں دی طرف ہاتھ چکے نے آندے نے اللہ دے پاک نبی نے اللہم جدو اللہم یدے کیا نا صحابی آندے نے میں ڈر گیا جے دوست قبیلے لئی بد دعا ہو گئی تے تباہ ہو جان گے پرواہ سونیا میں تواڈی عظمت تو قربان جاواں ایویں تے قرآن نہیں کہہ رہا وما ارسلناک الا رحمت میرے نبی نے آسماناں دی طرف ہاتھ چکے نے آپ فرماندے نے اللہم اہد دوسن بد دعا نہیں فرمائی اللہ دوست قبیلے والے انو ہدایت عطا فرما دے نبی نے بد دعا نہیں دعا فرما دیتی ہے حضور فرماندے نے طفیل جی آقا فرمایا ہون واپس جا تے پھر جا کے دعوت دے ہاں اللہ دی قسم نبی پاک دی دعا دی برکت دا اثر ہو گیا حضرت طفیل دے پورا قبیلہ دوست جیڑا ہے یہ جا کے نئے سرے دعوت دین دینے یہ سارا قبیلہ ہی میرے نبی کل آ گیا تے نبی پاک دا غلام بن گیا ہے سارے آکے میرے پیغمبر علیہ السلام دے غلام بن گئے میرے بھائی میرے برادر یار ایک گالہ سلیا اے قرآن نے اپنا رنگ جمایا قرآن دی تاثیر نے اپنا اثر دکھایا ہے حضرت طفیل نے میرے نبی کو لو قرآن سنے آئے تے قرآن نے اپنا اثر دکھا دیتا ہے قرآن دی تاثیر منفرد کوئی دنیا جیسی کتاب نہیں اور یہ تے صحابی رسول ہے نا آمنہ دلال علیہ السلام دا کلمہ پڑھیا جناب طفیل اچھا یہ تھے عام کوئی قاری قرآن پڑھے یار او دی زبان چی اللہ انہی تاثیر کر اسی آنے نا قاری شفقت محمود صاحب کنگن پوری قرآن پڑھ کلیجے ٹھنڈا پہ جاندیا نے قاری شبیر ساکی صاحب قرآن پڑھ کلیجے ٹھنڈا پہ جاندیا نے کوئی لوگ اے پرانے بزرگ جیڑے نے آندے نے جی شیخ القرآن مولانا محمد حسین شہو پوری قرآن پڑھ دے سن کلیجے ٹھار دین دے سن حافظ عبداللہ شہو پوری قرآن پڑھ دے سن کلیجے ٹھنڈا پہ جاندیا یار جنہ لوگاں نے حضرت یزدانی شہیدہ قرآن سنیا وہ لوگ آج بھی یاد کر دینے کہ یزدانی شہید قرآن پڑھ دے کلیجے ٹھنڈ پہ جان دی ذرا پیچھے چلے جا جنہ لوگاں نے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی دا رب دا ولی ہے جنہ اونا دا قرآن سنیا ہے لوگ آندے نے جی بابا جی قرآن پڑھ دے سن پرندے اپنے پروازہ روک لیندے سن یارے تے عام لوگ نے عام امتی نے میں قربان جاواں جتھے قرآن آمنہ دا لال پڑھے جی کنگن موری صاحب عام کوئی بندہ قرآن پڑھے او انہا پیارا پڑھ دے جتھے خود محمد مصطفیٰ پڑھ صلی اللہ علیہ وسلم نبی تے نبی غلامہ دا بھی انداز دیکھ لیا ایک دن آمنہ دلال علیہ السلام اے جنا میرے آقا اپنے گھروں نکلے نال ماں دی عائشہ بھی نے رضی اللہ تعالی عنہا ماں دی عائشہ نال نے انج میرے آقا بازار رات دا ٹائم ہے آقا بازار چوں گزر رہے نے انج میرے پیغمبر گزر دیا حضرت ابو موسیٰ اشعری کہو رضی اللہ تعالی عنہ
جناب ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ اینا دینا کار دے کولوں نبی علیہ السلام دے انج گزر ہویا تے ابو موسیٰ عشری دے کار وچوں رات دے ٹائم قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ اے غور کرو اے مسلمانوں، ساڑھے گھراں جو آواز دا کنجراں دی آن لگ پئیاں، ساڑھے گھراں جو سرنگیاں دی آوازاں، ساڑھے جوان ساری رات نیٹ چڑھان، ساڑھے بابے فیس بکاں دے لگ گئے نے۔ دعا کرو اللہ ساڑھے گھراں دا ماحول بھی ایسا بنا دے۔ حضور علیہ السلام دا غلام ہے اند گزرانے آقا جناب ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ انہاں دے کرو قرآن دی آواز آ رہی ہے تے میرے نبی رک کے قرآن سنن لگ پہنے۔ سبحان اللہ۔ میرے پیغمبر دے بڑھ دے قدم رک گئے، اللہ دے نبی علیہ السلام بھی ٹھہر گئے، ماں عائشہ صدیقہ بھی ٹھہر گئی آئے تے میرے نبی بھی قرآن سنی جا رہے ہیں تے ماں عائشہ بھی قرآن سنی جا رہی ہمیں۔ کنی دیر تک نا ابو موسیٰ عشری اندر قرآن پڑھی جا رہے ہیں، نبی علیہ السلام تے ماں عائشہ قرآن سنی جا رہے ہیں تے بالآخر حضرت ابو موسیٰ عشری نے جدو قرآن دی تلاوت تو فارغ ہوئے نا تے میرے آقا علیہ السلام تشریف لے گئے۔ صبح ہی نا صبح میرے آقا مسجد نبوی چ بیٹھے نے تے سامنے ابو موسیٰ عشری بھی آ گئے نے رضی اللہ تعالی تے میرے آقا علیہ السلام نے جناب ابو موسیٰ عشری نو ویکھیا تے میرے نبی مسکرائی جا رہے ہیں۔ حضور خیریت ہنسی جا رہے ہو، اللہ تو انو ہسدیاں ہی رکھے۔ سبحان اللہ۔ اہی تے کہے نو ہسدیاں ویکھیے نا او ایویں ہی دند کڑدا رہنے، ایویں ہی ہسی جانے، سانو تے کو ہسدا بھی چنگا نہیں نہ لگدا، نہ کوئی رولدا چنگا لگدا نہ کوئی ہسدا چنگا لگدا۔ ابو موسیٰ کہن لگے سونےو اللہ تانوں ہسدیاں ہی رکھے۔ سبحان اللہ۔ اللہ کرے تسی مسکراندے رہو۔ خیریت حضور فرماندے نے ابو موسیٰ کاش تو مینوں راتی ویندا جدو میں تیرے گھر دے سامنے کھلو کے تیرا قرآن پیا سندا سا۔ کاش مینوں راتی ویندا جدو میں تیرے گھر دے سامنے کھلو کے تیرا قرآن پیا سننا سا۔ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ابو موسیٰ عشری انی سونی آواز نہ تو قرآن پڑھنے پیا مینوں انج لگدا جناب داؤد علیہ السلام دی او ترنم بھری جڑی آواز ہے نا انج لگدا اللہ نے او دے وچوں کچھ تینوں بھی حصہ عطا فرما دیتا ہے۔ اچھا کنگن پوری صاحب جان دے نے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ نے نا تے نبی داؤد علیہ السلام دے بارے آؤندہ ایڈی سونی آواز نا حضرت داؤد علیہ السلام زبور پڑھیا کر دے سن جیڑی زبور ہونا تے نازل ہوئی ہے جدو زبور پڑھ دے سن پرندے پروازاں روک لیندے سن زبور پڑھ دے سن تے جیڑے جانور نے نا پرندے نے درندے نے جانور نے اے آکے لاگے بیگے نبی کولو داؤد علیہ السلام کولو زبور سنن لگ پہندے سن تے بعض دفعہ نا حضرت داؤد علیہ السلام پہاڑاں دے لاگے بیگے یا پہاڑاں دے اتے چڑھ کے قرآن اونا تے زبور نازل ہوئی سی اپنی کتاب زبور پڑھ دے تے نبی دے نال پہاڑ بھی تلاوت کرن لگ پہندے۔
پہاڑ جڑے نے نا پہاڑ او جھومن لگ پیندے ایڈی سونی آواز میرے آقا فرماندے نے ابو موسیٰ مینوں انج لگدا جناب داؤد علیہ السلام دا او جڑا ترنم ہے نا ترنم بھری آواز وچوں اللہ نے کچھ تینوں بھی حصہ عطا فرما دیتا ہے میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والی کرام نے یار قرآن دی تاثیر ویکھاں تے منفرد نظر آوندی ہے ایدی حلاوت ویکھاں تے منفرد ایدی تلاوت ویکھاں تے منفرد ایدی حفاظت ویکھاں تے منفرد یار جیڑا میں گل مکدی مکا دیواں آ جیڑا اللہ دا قرآن ہے ایدی میں شان ویکھاں تے منفرد نظر آوندی ہے ساریاں کتاباں جو اللہ کتاب اللہ کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا قرآن پڑھن والے قرآن پڑھان والے اللہ انہوں تے مقام بڑائی عطا فرمائے گا تے بطور خاص خود جڑا اللہ دا قرآن اے اللہ اے جڑا اللہ دا کلام ہے جڑے لوگ انہوں پڑھ دے رہے قرآن نو پڑھان دے رہے راتاں جاگ دے رہے قرآن سن دے رہے ویکھو نا تسی اینا ٹائم ہو گیا حالا پنڈاں دے لوگ ہو کم کاج کردے ہو زمیندار ہو تھکے ہو تے قرآن دی محبت جی بیٹھے ہو نا کیوں جی کہ دیہڑی تے آئے ہو قرآن دی محبت ہی ہے نا یہ دین دی محبت ہی اللہ دے فضل نہ اللہ ایسا قرآن نو ساڑا قیامت نو سفارشی بنا دے وے یار قرآن نہ دل لگان والے بندے جدو قیامت دا دن ہوئے گا نا آمینان دلال فرمان دینے آجڑا قرآن ہے نا آج کتابی شکل جے ایک عربی نوجوان شکل دے اندر آئے گا سبحان اللہ ایک عربی جوان دی شکل اختیار کرے گا اللہ دے دربار ویچ کلام آگیا ہے دے انداز کی ہوئے گا رب دے سامنے آکے نا قرآن آندہ بتا کی یہ سنو درہ دیکھو نی سیو ایک عربی جوان نی اے قرآن عربی جوان بن کے آئے گا دیکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس گلان کرد نال رحمان نی نالے پیا دسے اپنا پتا نشان نی کان لا سنیے کیڑا اے ماہیار چٹھی آسمانو سرور احمد نو آئی قرآن آگیا نا اللہ دے دربار اندر دے پتا کی آندہ آخ دا رب تائیں اے پاک کلام جی آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن دی ہاتھ ادھر دیکھو ہاتھ جبریل گلیا ہاتھ جبریل گلیا جو چٹھی رسان جی پھیلی دو جگ اندر جس دی روشنائی آگیا قرآن دے پتا کی آندہ میں حاضر دربار ہوئے اللہ میں حاضر دربار ہوئے عرضاں سنان نور کر کے سفارش اپنے ساتھی بخشان نور
میں حاضر دربار ہویا عرضاں سنان نور کر کے سفارش اپنے آساتھی بخشان نور اور جنہ پلایا نیند سکھ دی سون نور عمر تمامی میرے نال لنگائی اور آج جو دنیا دے اندر قرآن نہ دل لگا لیں اللہ دی قسم قرآن دنیا چ بھی عزتاں دے گا قرآن دی وجہ تو قبر وچ عظمتاں ملن گیا اور یار اے اللہ دے قرآن دی وجہ نال قیامت والے دن میدان محشر اندر بھی اللہ تینو مینو عزتاں عظمتاں دین گے تے قرآن دی وجہ تو ہی دین گے اے او قرآن جدے بارے رحمان دا اعلان اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ دا پاک کلام ہے اگر اسی قرآن نو اپنی زندگی دے اندر نافذ کر لئیے اور قرآن دے اصولہ نو اسی اپنی زندگی اندر اپنا لئیے اور قرآن نال اسی پیار پا لئیے اور اپنیاں بیٹیاں نو اپنے بیٹیاں نو اللہ دے قرآن دی طرف لگا دئیے پھر انشاءاللہ الرحمن لوگوں دنیا دے اندر بھی اللہ عزت عطا فرمان گے قیامت دے دن بھی عزت و عظمت نو اللہ تیرا میرا مقدر بنا دیں گے اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو ابنا کے صحیح مانے اچ عمل دی توفیق عطا فرما دے وے اور ساڑیاں بیٹیاں نو ساڑیاں بیٹیاں نو اللہ قرآن دا علم سکھلائے قرآن دا دین دا علم پیغمبر دی شریعت دے مطابق اللہ ساڑیاں اولاداں نو کار بند بنا دے اور کتاب و سنت دے مطابق اللہ منو اور توانو اور ساڑیاں اولاداں نو کتاب و سنت دا پابند بنا دے وے اور دنیا آخرت دی ہر نعمتنا اللہ منو توانو مالا مال فرما دے وے سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین بیماران دی صحت واسطے میں دعا فرمانا فوت شدگان دی مغفرت واسطے دعا فرمانا اے کسی دو سے کیا دی کار دے اندر پریشانیاں نے اللہ انہاں دیاں تمام پریشانیاں اپنی رحمت نہ دور فرما دے اللہ ساڑھے کران دیاں پریشانیاں اپنے فضل نہ دور فرما دے جنہ دوستان نے اجدہ پروگرام کروایا ہے خطیب مسجد ہادہ قاری شبیر ساکی صاحب مسجد انتظامیہ بزرگ جنہ دوستان اشتہار چھپوائے نے کھانا بنایا محنت کیجئے جلسے واسطے حصہ پایا تعاون فرمایا اللہ سب دیئے محنتوں قبول فرمائے سب دے رزق اندر برکت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ میرے مالک اپنی رحمت نہ ساڑے تمام بیماران و شفاء کاملہ نصیب فرمان اللہ تمام بیماران و شفاء کاملہ عاجلہ نافعہ نصیب فرما میرے اللہ ساڑا ایمان ہے انہاں دعائیاں دیاں پڑیاں وچ بھی تے شفاواں تو ہی رکھن والا ہے اللہ ساڑے بیماران و تندرستی عطا فرما میرے مالک ساڑے بیماران و شفاء کاملہ عاجلہ نافعہ نصیب فرما میرے اللہ اس مجمع دے اندر کوئی دکھی آیا تے دکھ دور فرما دے اللہ کوئی پریشان آیا تے پریشانیاں دور فرما دے اللہ میرے مجمعی کوئی مقروض آیا تے قرض دور فرما دے اللہ کوئی بیمار آیا تے شفاواں عطا فرما دے اللہ میرے اس مجمعی کوئی بے اولاد بیٹھا تے اولاد نرینہ عطا فرما
یا رب العالمین اپنی رحمت کاملانہ قاری شفقت محمود صاحب کنگن پوری اللہ نیک صالح بیٹا عطا فرما یا رب العالمین جنہ پہنا دیاں گودا خالی نے اللہ ہریاں بریاں فرما دے اللہ جنہ ماپیاں کل بیٹے نہیں نیک بیٹے عطا فرما اے میرے اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے سامنے بیٹھے ہیں کنی دیر تو تیرا قرآن تیرے پیغمبر دے فرمان سن رہنے اللہ علماء کرام دا سنانا انہ دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ اس اپنے کارنو رہندی دنیا تک آباد فرما اللہ جو اس نو آباد کر رہنے نہ دے کرانو آباد فرما اللہ اس مسجد خطیب امام مسجد انتظامیہ جماعتی نمازی اللہ انہ سارے آندے کرام وچ برکتاں فرما یا رب العالمین سانو اور ساڑیاں اولادانو اپنے دین دا خادم بنا اللہ سانو اور ساڑیاں بیٹیاں بیٹیاں نو نیک بنا اللہ بیٹیاں دیتیاں ہی تے ساڑیاں بیٹیاں دے نصیب اچھے فرما اللہ جدی بیٹی دکھی ہے او دی بیٹی نو اپنے کار دے اندر سوخ نصیب فرما بیٹی دکھی ہوئے جانتے ہو نہ ماپے ہو بیٹی دکھی ہوئے تے بندے دا سارا جگ دکھی ہو جاندہ ہے بیٹی سکھی ہوئے تے ماپے سکھی ہوندے نے اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے اپنے فضل نال اونا دیاں بیٹیاں نو اپنے کرام وچ آرام نصیب فرما اللہ بیٹیاں نو سخ نصیب فرما اللہ ساڑیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا اللہ ساڑیاں اولادانو اپنے دین دے نوکر بنا یا رب العالمین سانو معاف کر دے ساڑے مائی باپ نو معاف فرما دے اللہ سانو تے ساڑے ماپیانو معاف فرما دے رب رحمہما کما ربیانی صغیرا اللہ ساڑا آونا بیٹھنا سننا سنانا قبول فرما اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین